میرے سرکار دو عالم علیہ السلام دا نوکر اگر کوئی ایسا بیٹھا جڑا آنکھیں میں اپنے باپ دے سائے تو محروم ہویا، میرے سر تو میرے باپ دا سایہ اٹھیا، ایسا بندہ بھی میرے سرکار دی حیات نو ویکھے آقا حالی دنیا تے تشریف لے کے نہیں آیا، پہلو ہی رب کائنات نے آپ دے والد ماجد دا سایہ سر تو اٹھا لیا۔ میرے سرکار دے غلام اگر کوئی ایسا بیٹھا ہوئے جڑا آنکھیں میں اپنی ماں نو جناب نہیں ویکھیا یا اپنی ماں دے ٹھنڈے سائے تو محروم ہویا، وہ بھی میرے سرکار دی حیات طیبہ نو ویکھ کے میرے سرکار دی 6 سال دی معصوم عمر میرے آقا جناب اعلیٰ اپنی والدہ محترمہ دے نال ابوا دے ویرانے دے اندر سفر پہ فرمان لینے، ایسا گرمی دا موسم تے ایسا علاقہ جتھے لوگ راتاں نو سفر کر دینے تے دن نو جناب اعلیٰ آرام کر دے ہوں دینے، لیکن جناب سیدہ آمنہ سلام اللہ علیہ دن دا سفر پہیاں فرمان دیا نے کس واسطے کہ متہ کوئی جناب اعلیٰ عیسائی یا یہودی عالم میرے بچے نو ویکھ کے دی جان دا دشمن نہ ہو جاوے۔ میرے سرکار دا نوکر جناب اعلیٰ آپ گرمی دی شدت و حدت برداشت نہ کر پائیا، زمین تے گری میرے سرکار دی والدہ محترمہ آپ جناب 6 سال دی عمر دے اندر اپنی ماں دا سر مبارک اپنی گود دے اندر لے کے بیٹھے نے، آقا دی آنکھاں چوں آنسو آندے پئے نے، میرے سرکار دی آنکھ دا آنسو آپ دی والدہ دے چہرے تے گریا تے میں آنکھاں کھول کے فرما لیا نے، فرمایا میرے بیٹے رو نہ، مینوں تے زمین دی نظر کر دیتا جائے گا لیکن میں کائنات نو ایسا بیٹا دے کے جاندی پئیاں قیامت تک تیری وجہ نال آمنہ دا نام بھی زندہ رہے گا۔ میرے سرکار دا نوکرو اگر کوئی ایسا بیٹھا جناب اعلیٰ جڑا آکھے میں جناب اپنی برادری تو جنہوں اسی سوشل بائیکاٹ کہنے ہیں سماجی انقطاع کہنے ہیں میں اندہ سامنا کیتا تے ایسا بندہ بھی میرے سرکار دے شعبے ابی طالب دی گھاٹی دے اندر گزارے، شعبے ابی طالب دے اندر گزارے میرے سرکار دے انہاں جناب سالہ نو ویک کے جتھے اللہ رب العالمین دے پیارے یا جناب یار دے نال آپ دی برادری نے بھی بائیکاٹ کیتا، ظالمہ نے ظلمہ دے پہاڑ توڑے لیکن اللہ دا نبی راضی بیٹھا ہے۔ اگر میرے ورگا بندہ ممبر تے بیٹھ کے اے آکھے میں دین نو جناب اعلیٰ شاید کوئی موٹھا دے کے کھڑا معاذ اللہ معاف فرماوے میں کوئی بڑا کم پیا کردہ، میرے سرکار دے نوکرو سانو بھی آقا دی حیات طیبہ تکنی چاہی دی ہے۔ اللہ دا پیارا نبی جناب اعلیٰ میرے سرکار طائف دے اندر جان دے پہنے، آقا پگ ڈنڈی تے ٹر دے پہنے، اگلے پیران تے وٹے مار دینے، میرے سرکار دے پائے مبارک جو خون جاری ہوندہ ہے، آقا درد تے نقاہت دے نال جناب اعلیٰ زمین تے بے جان لینے، وہ بازو چو پکڑ کے پھر اٹھان دینے کہن دینے چلو، آقا بات ٹر پہن دینے بات وٹے مار دینے، سرکار پھر بے جان لینے۔ میرے سرکار دو عالم علیہ السلام جدوں اس مقام تے پہنچے جناب اعلیٰ ٹیک لا کے بیٹھے فرشتہ حاضر ہویا، عرض کردہ ہے سونے کہ حکم ہوئے منشا ہوئے اے جناب اعلیٰ طائف وادی پہاڑ چاہ کے انہاں دے اتے ماریے انہاں دیاں ہڈیاں دا بھی سرما بن جاوے۔ آقا نے فرمایا نہیں اے درد دین واسطے آئے نے درد دین گے، میں تے دعاواں دین واسطے آیا ہاں، میں تے دعاواں ہی دیاں گا۔ حضرت استاد دامل نے فرمایا سی کہ دشمن پتھر مارن سائیں دعائیں دیویں ہو کریم نہ بندا تے کی بندا، دشمن پتھر مارن سائیں دعائیں دیویں ہو کریم نہ بندا تے کی بندا، پی کے پاک حلیمہ دا دودھ سونا جے حلیم نہ بندا تے کی بندا۔ میرے سرکار دے نوکرو سانو بھی آقا دی حیات وال تکنا چاہیے ہے، جدے منہ تے کدی تھپڑ نہ لگا ہوئے، جس نو جناب اعلیٰ ہاتھ چمن والے سینکڑوں لائن دے اندر کھلوتے ہون، سواری مرضی دی ہوئے بنگلہ مرضی دا ہوئے رہائش مرضی دی ہوئے، آپ نو اتے بٹھایا جاوے تے جائے پدر تھلے بیٹھے ہون تے بندہ آکھے میں دین دا کم کرن والا میں بڑیاں قربانیاں پہ دین لاواں، جدے پیر تے کدی بٹا نہ وجیا ہوئے، جدے منہ تے کدی تھپڑ نہ لگا ہوئے، ایسا بندہ کم از کم یہ آکھن جوگا کوئی نہیں کہ میں